وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصلي عليه. حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام آقا دو جہاں فخر انسانیت محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن، پتھر مارنے والوں کو دعائیں دینے والے امام الانبیاء حبیب خدا، میرے اور تواڈے پیر و مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے، میرے پیارے پیارے بھائیو، محترم ساتھیو، بزرگو، جتھوں تک میری آواز پہنچ رہی ہے اس بات دا تانوں علم ہے، یہ تہاڈا خطبہ جمعۃ المبارک الحمدللہ 3-3.5 سال تو پوری دنیا دے اندر لائیو ریلیز ہو رہا ہے، لائیو چل رہا ہے، لوگ ویڈیو اور آڈیو دیکھ دے اور سن دے نے، بہت لوگ استفادہ حاصل کر دے نے. اللہ تعالیٰ انہ سارے لوگاں نو جتھوں تک لوگ سن گے سن دے رہن گے، اللہ ساریاں دے رزق اندر، مال اندر، آل اولاد اندر برکتاں ہی برکتاں عطا فرمائے، اللہ دنیا آخرت دیاں بھلائیاں عطا فرمائے. میرے پیارے بھائیو، اس بات دا تساں دوستانو علم ہے، میرے مستقل جڑے سامعین دوستو بھائیو، کہ محمد اسحاق صاحب 204 چک چو تشریف فرما نے، انہاں نے پچھلے جمعے ایک جملہ بول چھڑیا، تہانوں پتہ ہے ایک منٹ دا میرے کول واز نہ ہوئے، میرے سامعین چو کوئی ایک جملہ بولے کہ اے دیتے جمعہ پڑھانا ہے، تو میں پھر تفسیراں اور کتاباں کھول کے اللہ دے فضل نال بیٹھ جانا، اللہ پھر راواں ہی کھول دیندا ہے اللہ دی مہربانی نال. یہ مضمون انہاں نے تے قرآن پاک دی ایت پڑھی سی، سورت دا آخری حصہ، فَإِذَا فَرَغْتَ فَانْصَبْ وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَبْ، یہ دیتے جمعہ پڑھانا ہے. اس وقت جدو انہاں نے ایت پڑھی ہے میرے کولے 10 منٹ دی گفتگو نہیں سی، ہن اللہ دے فضل نال میں ایک نہیں دو نہیں میں 10 جمعے اسے عنوان تے پڑھا سکنا اللہ دی مہربانی نال. ہاں جی، جدو کتاباں کھول کے نالج کر کے بندہ محنت کر کے ایتھے، کیونکہ ساڈا جمعہ پوری دنیا تے ریلیز ہوندا ہے، بڑی وڈی ذمہ داری ہے، ساڈے منہ چوں نکلی ہوئی بات ہاں جی بسا اوقات خطا بھی ہو جاوے، لوگ سمجھدے نے تے گل انہاں کیتی ہے اور اودے تے مور لگ جاندی ہے، اس واسطے بہت بڑی ذمہ داری ہے. اللہ اکبر برک ہے. پھر بھی کوئی بات ہوئے دوستاں نوں چاہیے اودی تصدیق فرما لین، اگر ساڈے کول غلطی ہوئے سانوں آگاہ کرن، اس غلطی تو اسی اپنی معذرت کرانگے. اس واسطے میرے پیارے بھائیو توجہ فرمانا، اور ادا عنوان قائم ہوئے گا کہ عبادت میں اللہ کا حق. اے سنو، اے عنوان اج دا کی ہے، عبادت وچ اللہ دا
حق، عبادت میں اللہ کا حق ادا کرو۔ سبحان اللہ، اے پیارے نبی نو حکم ہو رہا ہے تے گویا کہ ہر مومن مسلمان ہر امتی واسطے ہے جی اس بات نو سمجھنا ضروری ہے کہ عبادت اندر اللہ دا کیسا حق ہے اور کیویں ادا کرنا ہے۔ ہاں جی، ادا ترجمہ اور مفہوم اے بنے گا، ادھر ویکھنا ذرا توجہ دے نال، میرے اور تو آڈے پیارے محبوب محمد، زور نال زور نال، صلی اللہ علیہ وسلم، میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی سماعت فرما دیا جانا کہ میرے پیارے محبوب اللہ تبارک و تعالی دے کتنے قریب سن، کتنی عبادت میرے نبی کیتا کر دے سن۔ اللہ دے پیارے نبی نے فرمایا کہ جدوں اللہ دی عبادت کرو تے او دے ہی ہو کر کے رہ جاؤ۔ ادھر ویکھنا توجہ نال، بات نو سماعت فرمایا جے، میرے اور تواڈے پیارے پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ کریم نے مخاطب کر کے فرمایا ہے، اللہ فرماتے نے میرے سونے محبوب، میرے سونے پیارے پیغمبر، اے تسی اللہ دی عبادت کر دیو نال تبلیغ دی ذمہ داری بھی ادا کر رہے ہو۔ اللہ فرما دے رہے سونےوں، الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظهرک ورفعنا لک ذکرک۔ ایسی صورت ہے، اللہ اکبر، اللہ، اے صورت الانشراح، یعنی اجے دے اندر میرے نبی سونے نو اللہ نے فرمایا سونیا تیرا سینہ سی فرا کھول چھڑے آئے، یعنی سے شرائے صدر فرما چھڑے آئے، یعنی اے دے تے اے پہلی ہے تے الگ خطبہ ہو سکدا ہے۔ اور وضعنا عنک وزرک، سونیا سی اتار چھڑے تواڈے تو بوجھ، الگ خطبہ، اور الذی قضا ظہرک، جڑے بوجھ تہاڈی تہاڈے اوتے اسیں فرض کیتے سن، یعنی تہاڈی کمر دے اوتے جڑا بوجھ ڈالیا سی، اللہ اکبر دیتے الگ خطبہ ہے۔ وارا پڑھنا لکازی کرا کے دیتے الگ خطبہ ہے۔ فإن مع العسر یسرا، ان مع العسر یسرا، ہر تنگی تو بعد آسانی ہے، ہر تنگی تو بعد آسانی ہے، دیتے لاکھ خطاب موجود ہے۔ اور مگر آخری دو ایتاں چھوٹیاں جیاں جڑیاں میرے ذمے لائیاں گئیاں، فَإِذَا فَرَغْتَ فَانصَب وَإِلَى رَبِّكَ فَارْغَب۔ اللہ فرمایا سونیا، جدو تسی نماز تو اور تبلیغ تو جہاد تو فارغ ہویا کرو، ہن انج ہوئے گا، اے میرے پیارے محبوب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ خطاب کر رہے نے میرے پیارے محبوب نو، اللہ فرما دینے میرے سونے، جب تم نماز سے، جب تبلیغ سے، جب جہاد سے فارغ ہوا کریں تو اتنی محنت فرماؤ، اتنی عبادت کرو کہ اپنے آپ نو تھکا دیو۔ اللہ، اے فن سب دا مانا سونیا، فیضا فرغتا، اللہ دے نبی تے ویلے ہوندے ہی نہیں، نبی ویلے رہن واسطے نہیں آندے، نبیاں تے ذمہ داریاں ہی بڑیاں ہویا کردیاں نے، نبی دے امتی تو ہی اپنی ذمہ داریاں دا احساس کریا کر۔ ادھر وے کتنے عظیم انسان دے لڑ لگیا ہے، کتنے عظیم انسان دا امتی بنیا ہے، نبی وی دعاواں کردے رہے، اللہ سانوں
اگر ہاں جی بڑی بڑی امت نہیں دینی او آخری نبی نہیں بنانا تے آخری نبی دا امتی بنا دے نبی بھی دعاواں کر دے رہے اتنی ذمہ داریاں اللہ نے فرمایا سونیاں فائدہ فارغ سب سونیاں جدوں فارغ ہویا کرو کہدے تو نماز تو فارغ ہویا کرو تبلیغ تو جہاد تو فارغ ہویا کرو اتنی عبادت کرو اپنے آپ نوں تھکا دیو رغبت سے شوق سے چاہت سے خلوص سے اپنا دل اپنے رب سے لگائے رکھو اے جے مانا ہاں جی ہن تے وضاحت ہوئے گی نا یعنی وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب فَارْغَب دے اندر یعنی شوق آ گیا فَارْغَب دے اندر رغبت آ گئی فَارْغَب دے اندر چاہت آ گئی فَارْغَب دے اندر خلوص آ گیا فَارْغَب دے اندر اپنے دل نوں رب والے سونیا جوڑ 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 میں تے کہاں گا امتیو میرے تہاڈے واسطے بھی حکم ہے اسی اپنے تعلق نو دل نو اندر نو اپنے رب نال جوڑ لئیے یعنی رب نال دل نو جوڑ لئیے ہن دی پھر نہیں رہنی کسے چیز دی تھوڑ بندیا دلوں دلوں ناتا اپنے رب نال جوڑ ادھر ویکھنا ذرا غور نال ادنا جی طالب علم دی گفتگو سننا اسے واسطے تے میں عرض کر رہا سانا ادھر ویکھنا توجہ فرمانا اللہ کریم نے اس بات نو انج وی بیان فرمایا ہے فرمایا اللہ سنے او من یرغب عن ملت ابراہیم الا من سفیہ نفسہ فرمایا کہ جڑا بندہ ملت ابراہیم تو اراد کر لیندا ہے فرمایا اونے تے اپنے آپ تے ظلم کمایا او تے بے وقوف ہی نکلے گا جڑا حضرت ابراہیم علیہ السلام دی ملت تو او جڑا دین آ رہا ہے دین حنیف او دے تو جڑا بندہ اراد کردا ہے یرغب فرمایا جڑا بندہ اراد کردا ہے اور جناب عام ملت ابراہیم الا من صفیہ صرف اوہی اراد کرے گا اوہی جناب باغی ہوئے گا اس ملت ابراہیمی تو جڑا پرلے درجے دا احمق اور بے وقوف ہوئے گا وَلَقَدْ اصطفیناہُ فِي الدُّنْيَا ہاں جی چن لیا اللہ نے انہاں نوں دنیا دے اندر امام وَإِنَّهُ فِي الْآخِرَةِ لَمِنَ الصَّالِحِينَ فرمایا آخرت دے اندر فرمایا نیک لوگاں دے نال دے ہون گے ویکھو اللہ نے دونوں جہان انہاں دے بہتر بنا چھڑے کیوں بہتر بنائے اذ قال له ربه اسلم قال اسلمت لرب العالمين جدو اللہ نے آکھیا پیارے ابراہیم مطیع ہو جا فرما بردار ہو جا حضرت ابراہیم علیہ السلام کہندے نے اسلمت لرب العالمین کہندے نے میں تے اسلام لے آیا مطیع اور فرما بردار ہو گیا جہانا دے رب واسطے ووصا ابراہیم ابراہیم بنیہ و یعقوب حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نے اپنے بیٹیاں نو وصیت فرمائی حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام نے بھی وصیت فرمائی یا بنی ان اللہ اصطفی لکم
مسلمين فلا تموتن إلا وأنتم مسلمون. فرمایا میرے ہیں جی جناب کہندے نے وصیت کردے نے کہندے نے بیٹیو پترو اللہ نے تہانو اپنے دین واسطے چن لیا ہے. آہا کتنا بڑا اعزاز ہے جنوں اللہ مسجد واسطے چن لوے, جنوں اللہ سونا اپنے دین واسطے منتخب کر لوے. کتنا پیارا فیصلہ ہے. دنیا جان دیاں دولتاں دنیا دے بڑے بڑے جج اور بڑے بڑے عہدیاں تے پہنچن والے اور بڑے بڑے وزیر تے مشیر انہاں نوں سامنے ہی بیٹھنا پڑے گا, لیکن دین نال جڑا جڑ گیا اللہ نے او دا وکھرا شان بنایا. یہ حکومت الگ ہوندی ہے, کوئی دے اندر شریک ہو ہی نہیں سکدا. یہ اللہ تعالیٰ نے جنوں جنوں جو عطا فرمایا سونے. اور ویکھو اس بات تے بیٹیاں نوں باپ کی کہندے نے, یہ نبیاں دا طریقہ کہندے نے یا بنی ان اللہ اصطفا لکم الدین. بیٹیو چن لیا ہے اللہ نے تو انو دین واسطے. فلا تموتن الا وانتم مسلمون. فرمایا نہ مریا جے مگر مسلمان ہو کے موت آنی چاہیے اسلام دی حالت اندر. حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام دا جدو موت والا ویلا قریب ہو گیا ہے اللہ نے اپنے کلام اندر بیان فرمایا, یعنی آخری ور کے پہلے سپارے دا اللہ فرما دے پے نے کہ یا ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت. فرمایا کیا تسی اس ویلے موجود ہے سو جدوں حضرت یعقوب علیہ السلام نو موت والا والا وعدہ قریب ہویا ہے. اللہ تو چنگی طرح جان ڈے اسی والے اس ویلے موجود کدوں ساں. اللہ سونے آپ پہ تے دسنا ہوئے گا گل کی کرنا چاہتے ہو. اللہ نے فرمایا اذ قال لبنیہ ما تعبدون من بعدی, کہندے نے پترو میرے بعد کدی عبادت کرو گے. انج نہیں آکھیا بیٹا مربیاں دا خیال رکھنا, اے جناب ڈنگراں ڈوراں دا خیال رکھنا, اے جناب جائیداداں تے پیسے تے جوڑاں جوڑیاں سنبھال لینا. نا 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 انج کریا جے انج کریا جے نا نا. ہن دنیا تو جا رہے نے اللہ دے پیارے پیغمبر حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام تے جناب کہندے کی نے بیٹیو مینو اتنی بات دسو ما تعبدون من بعدی میرے بعد کے دی پوجا کرو گے. قالوا نعبد الہک الہ و الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق. کہندے نے ابو جان اسی عبادت کران گے. ہنی قالو نعبد الہک و الہ آبائک ابراہیم. کہندے نے بابا اسی عبادت کران گے تیرے الہ دی جڑا الہ بابے ابراہیم دا بابے اسماعیل دا بابے اسحاق دا. فرمایا و اسماعیل و اسحاق الہ واحدا. سبحان اللہ. کہندے نے الہ بھی اکو الہ اے اسے الہ دی عبادت کران گے. نال کہندے نے وا نحن لہ مسلمون.
اسی او دے موتی تے پرما بردار ہو کر کے روانگے. اللہ فرمایا تلک امت قد خلت ما لقد خلت لگا ما کسبت. فرمایا امت جڑی گزر چکی ہے, فرمایا جو کچھ انہوں نے کمایا انہوں واسطے, ولکم ما کسبتم اور جو تسی کماؤ گے تو آڈے واسطے, ولا تسألون عما كانوا يعملون. فرمایا اونا دے عملان دے بارے اندر تواڑے کول سوال نہیں کیتا جائے گا. ایتھے ان لوگاں دی تردید کیتی گئی ہے کہ جڑے لوگ آپ نماز نہیں روزہ نہیں مسجد اندر نہیں آنا. ساڈا باپ بڑا نیک سی, دادا بڑا نیک سی, کدی تہجد کدا نہیں کیتی. بیان وہی کری جانا, وہی کری جانا. وہ اللہ دے بندیا او نیک سی تے او دی نیکی دا تعلق او دے نال ہاں جی اے دونا دیا ہاں جی. فرمایا او امت گزر چکی ہے اونا دے عمل اونا دے نال, تو ہر دے عمل تو ہر دے نال, اونا دے بارے اندر تو آڈے کول سوال نہیں کیتا جائے گا. وَقَالُوا كُونُوا هُودًا أَوْ نَصَارَىٰ تَهْتَدُوا. یہودیاں نے آکھیا ہو جاؤ یہودی تے عیسائی کامیاب ہو جاؤ گے. اللہ فرما دے نے سونیاں کہہ دیو قل بل ملت ابراہیم حنیفا. سونیو آکھ دیو بلکہ ملت ابراہیم جڑا دین ابراہیم ہوتے سدھا سدھا اکو نو منن والا ہے. حنیف کہندے نے سدھا سدھا دین, صرف اکو اللہ دی عبادت کرنے والی. اے ملت ملت ابراہیمی. وما کان من المشرکین. ابراہیم علیہ السلام مشرک نہیں سن. تسی لوگ تے مشرکو, مطلب کی اللہ دا بیان کرنے دا, تسی شرک کر دیو. تو ہڈے اعمال اندر افعال اندر قائد اندر شرک دی امیزش آ چکی ہے. ابراہیم تے سدھے دین حنیف دے پیروکار سن, اکو اللہ دی عبادت کرنے والے سن. وما کان من المشرکین اور شرک کرن والیاں دے نال چو نہیں سن. قولو آمنا باللہ وما انزل الینا وما انزل الی ابراہیم و اسماعیل و اسحاق و یعقوب والاسباط. فرمایا سن لو, کہندے نے ایمان لے آئے اسی اللہ نال اور جڑی چیز نادل ہوئی ہے ساڈے بننے اتری ہے, اور جڑی چیز نادل ہوئی ابراہیم اسماعیل اسحاق اور یعقوب انہاں دی اولاد تے. وما اوتی موسی و عیسی وما اوتی النبیون من ربهم. جو موسی اور عیسی علیہ السلام عطا فرمائے گئے اور جو کچھ نبیاں نو دتا گیا انہاں دے رب دی طرفوں, لا نفرق بین احد منهم. اے جے ایمان والیاں دی علامت, اے جے اللہ دی عبادت کرنے والیاں دی علامت. او کہندے لا نفرق بین احد منهم. انہاں رسولاں وچوں کسے ایک دے درمیان اسیں فرق نہیں کر دے, سارے دے سارے اونچیاں شاناں والے, اونچیاں آناں والے, اونچے مقام والے, اونچے رتبیاں والے. اسی تے فرق کر دے نہیں اسلام اندر, فرق ہے ہی کوئی نہیں. اور نال کہندے نے وَنَحْنُ لَهُ مُسْلِمُونَ. کہندے نے اسی مسلمان ہاں جی. فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اِهْتَدَوْا. ایمان لے آنا چاہندے ہو انج لے آؤ, نہ طرح ہاں جی کامیاب ہو جاؤ گے. وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ. اگر منہ پھیر لو گے, کنڈ کر کے دوڑ جاؤ گے, تیرے بدبختی ہے. فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ.
بس اونا تو کافی ہے سونے تینو اللہ و السمیع العلیم ہے جے قرآن اگلی آیت آئی وہ اگلے جمعے دی وضاحت ہوئے گی سبغت اللہ ومن احسن من اللہ سبغہ رنگ رنگ اللہ دا کہ وہ جا سونا رنگ اللہ دا اگلے جمعے بیان ہوئے گا سبغت اللہ پھر او دے چرزہ خون گیا بابا جی علی محمد سمسام بھی آن گئے سبغت اللہ والے رنگ وچ رنگی ہوئیاں توحید والے ناگ دی میں ڈنگی ہوئیاں تلہ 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 سبغا تلہ والے رنگ وچ رنگی ہوئیاں توحید والے ناگ دی میں ڈنگی ہوئیاں اے اوے پیرو تے فقیرو مینو گیری نہ پھرو اینا خان کانگاں تے مندراں تے پھیری نہ پھرو میں تے الست والے روز دی منگی ہوئیاں توحید والے ناگ دی میں ڈنگی ہوئیاں سبغا تلہ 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 سبغا تلہ والے رنگ وچ رنگی ہوئیاں توحید والے ناگ دی میں ڈنگی ہوئیاں سبغت اللہ اے اگلا جمعہ آئے گا ہن جناب توجہ نال گل نو سنیا جے بات تھوڑی جی اگے ٹوری ہے یعنی ویکھو فائدہ فرغت فانصب و الی ربک فارغب جی جی ترجمہ سمجھ آ گیا نا ہن اگے چلیے جناب ادھر ویکھنا ہے جی ویکھو سنت ابراہیمی ملت ابراہیمی کیڑی چیز ہے سنو ہن سورہ انبیاء نکلائیے سورہ انبیاء دی آیت نمبر 90 گئے اللہ فرما دے انہم کانوا یسارعون فی الخیرات اے لوگ سننا جڑے انبیاء اور نیک لوگ فرمایا جلدی کرنے والے اچھائیاں دے اندر خیرات چنگے کم اندر جلدی کرنے والے اسی کہنے ٹھہر جائی تو ہور الجھن پہ جاندی ہے ٹھہر جائی وعدہ بھی کر لینا رب نال وعدہ کیتا بڑے بندے انج دے ویکھے او کہندے نے وعدہ کر کے ایک واری بندے نو ٹورو مڑ کے نہ اے مینوں ملنا نہ اے دا فون سننا ہے جی نہ جناب اے دن نے کدی نیڑے لگنا تے نہ لانا دین واسطے پہلے جناب بلے بلے واہ واہ تے کر لینی کروا لینی ہے جی پھر نیڑو دین اللہ تے جاندا ہی نہ کلی کلی حرکت نو جان رہیا تے اوری اودی گرفت بھی ایڈی سخت ہے نا اے الگ بات ہے اللہ مولت دیتی رکھے اللہ دے بندے او میں چل کے اگے دسنا تھوڑا جا اللہ جنہاں نو پھڑ لوے تھوڑا جا لونا دےوے ہیں جی او تے چنگے لوگ سن جنہاں ماڑی جی انہاں نو گرفت آئی اللہ نے ماڑی جی رسی نو انج ہلونا دتا ماڑی جی کھچی رسی تے نال دے نال ہی صحیح ہو گئے تے سجدیاں ڈگ پے او لوگ ساڈے نال چنگے سن سانو جتنے مرضی مصیبت آ جان اسی ہور دین تو دور ہونے آ اور رب دے گلے کرنے کہنے آ اسی رکھے ہاں مصیبتاں واسطے الٹا جناب رب دے خلاف ہوندے چلے جانے آ دین تو دور ہوندے چلے جانے آ لیکن او لوگ چنگے سن اگر کوئی برائی کر بھی لیندے سن نا انہاں لوکاں دا تذکرہ قرآن وچ بیان فرمایا ہے لیکن پھر بھی کہندے سن سی اللہ دے سامنے ہاں جی راغبون دے لفظ آن گے رغبت فرغب نہ فرغب ہاں جی جمعہ ایتھے ہی رہے گا ہاں جی جناب فاذا فرغت فانصب و الی ربک فرغب سورۃ انبیاء دے اندر ملت ابراہیم دا تذکرہ فرمایا ہے اللہ فرما دے نے انہم کانوا یسارعون فی خیرات فرمایا او لوگ نیکیاں بھلائیاں دے اندر خیرات یعنی چنگے کماں دے اندر جلدیاں کرنے والے او یدعوننا رغبا ورغبا ایتھے فرغب ای فاذا فرغت فانصب و الی ربک فرغب رغبا ورہبا
ਹੁਣ ਗੱਲ ਸਮਝ ਆਈ ਹੈ ਨਾ। ਫਰਮਾਇਆ ਉਹ ਲੋਕ ਅੱਲਾ ਕਹਿੰਦਾ ਅੱਲਾ ਫਰਮਾ ਰਿਹਾ ਹੈ ਅੱਲਾ ਦਾ ਇਰਸ਼ਾਦ ਹੋ ਰਿਹਾ ਹੈ ਇੰਜ ਦੇ ਲੋਕ ਨੇ ਨੇਕੀਆਂ ਚ ਜਲਦੀ ਕਰਨੇ ਵਾਲੇ ਵਾ ਯਦਉਨ ਰਗਬ ਸਾਨੂੰ ਜਨਾਬ ਰਗਬਤ ਨਾਲ ਸ਼ੌਕ ਨਾਲ ਤੇ ਉਮੀਦ ਨਾਲ ਲਾਲਚ ਨਾਲ ਤਮਾ ਨਾਲ ਪੁਕਾਰਨੇ ਵਾਲੇ ਤੇ ਸਾਡੇ ਤੋਂ ਖੌਫ ਨਾਲ ਕੰਬਣੇ ਵਾਲੇ ਕਪਕਪੀਆਂ ਤਾਰੀ ਹੋ ਜਾਂਦੀਆਂ ਨੇ। ਇਹ ਰਗਬ ਵਾ ਰਗਬ ਇਸੇ ਮੰਦਰ ਨੂੰ ਤੇ ਅੱਲਾ ਨੇ ਇੱਕ ਹੋਰ ਜਗ੍ਹਾ ਤੇ ਬਿਆਨ ਫਰਮਾਇਆ ਹੈ। ਫਰਮਾਇਆ ਤਤਜਬ ਜੁਨੂਬਹੁਮ ਅਨਿਲ ਮਵਾਜਿ يدعون ربهم خوفا وطمعا ਕੋਈ ਰਗਬਾਂ ਵਾ ਰਗਬਾ ਉਤੇ ਲਫ਼ਜ਼ ਹੋਰ ਬੋਲੇ ਤਰਜਮਾ ਇੱਕੋ ਹੀ ਹੋ ਗਿਆ ਆਸਾਨ ਲਫ਼ਜ਼ਾਂ ਚ। ਅਲ ਕੁਰਾਨ ਯੁਫਸਿਰ ਬਾਜ਼ਹੁ ਬਾਜ਼ਾ ਕੁਰਾਨ ਬਾਜ਼ ਬਾਜ਼ ਹਿੱਸੇ ਦੀ ਦੂਸਰਾ ਹਿੱਸਾ ਤਫਸੀਰ ਕਰ ਦਿੰਦਾ ਹੈ। ਇਸ ਵਾਸਤੇ ਅੱਲਾ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ ਇਸ ਜਗ੍ਹਾ ਤੇ ਕੁਰਾਨ ਦੀ ਤਫਸੀਰ ਜਾਂ ਤੇ ਕੁਰਾਨ ਨਾਲ ਹੋਏਗੀ ਜਾਂ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਦੇ ਫਰਮਾਨ ਨਾਲ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ। ਇਸ ਵਾਸਤੇ ਅੱਲਾ ਨੇ ਇੱਥੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਕਿਤਨੇ ਚੰਗੇ ਲੋਕ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਅੱਲਾ ਆਪ ਜ਼ਿਕਰ ਪਿਆ ਕਰਦਾ ਹੈ ਜਿਹੜੇ ਨੇਕੀਆਂ ਵਿੱਚ ਜਲਦੀ ਕਰਨੇ ਵਾਲੇ ਔਰ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉਹ ਯਦਉਨ ਰਗਬਾਂ ਵਾ ਰਗਬਾਂ ਇਹ ਸਾਨੂੰ ਪੁਕਾਰਦੇ ਨੇ ਆਵਾਜ਼ਾਂ ਮਾਰਦੇ ਨੇ ਬੜੇ ਹੀ ਸ਼ੌਕ ਨਾਲ ਬੜੀਆਂ ਇਲਤਜਾਵਾਂ ਕਰਦੇ ਹੋਏ ਬੜੇ ਜਨਾਬ ਐਵੇਂ ਜਨਾਬ ਸਿਸਕਦੇ ਹੋਏ ਔਰ ਅੱਖਾਂ ਚੋਂ ਆਂਸੂ ਵਹਾਉਂਦੇ ਹੋਏ ਬੜੇ ਹੀ ਸ਼ੌਕ ਨਾਲ ਫਰਮਾਇਆ ਰਗਬਾਂ ਵਾ ਰਗਬਾਂ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਡਰਦਿਆਂ ਹੋਇਆਂ ਸਾਨੂੰ ਪੁਕਾਰਦੇ ਨੇ ਸਾਡੇ ਕੋਲੋਂ ਡਰਦਿਆਂ ਹੋਇਆਂ ਵਾ ਕਾਨੂ ਲਨਾ ਖਾਸ਼ਿਈਨ ਇਹ ਲੋਕ ਨੇ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਲਨਾ ਅੱਲਾ ਕਹਿੰਦਾ ਹਮਾਰੇ ਲੀਏ ਲਨਾ ਦਮਨ ਹਮਾਰੇ ਲੀਏ ਕਾਨੂੰ ਜੀ ਫਰਮਾਇਆ ਥੇ ਵੋ ਲੋਕ ਹਮਾਰੇ ਲੀਏ ਖੁਸ਼ੂ ਕਰਨੇ ਵਾਲੇ ਹੈ ਜੀ ਇਬਾਦਤ ਇਬਾਦਤ ਅੰਦਰ ਅੱਲਾ ਦਾ ਹੱਕ ਇੱਧਰ ਵੇਖੋ ਜਨਾਬ ਫਇਜ਼ਾ ਫਰਗਤ ਫੰਸਬ ਵਇਲਾ ਰੱਬਿਕਾ ਫਰਗਬ ਮਾਲੂਮ ਹੋਇਆ ਦੁਆ ਵਾਸਤੇ ਜ਼ਰੂਰੀ ਹੈ ਰਗਬਤ ਔਰ ਰਹਬਤ ਰਗਬਤ ਦਾ ਹੁਣ ਤਰਜਮਾ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਨਾ ਰਗਬਤ ਦਾ ਮਾਨਾ ਯਾਨੀ ਤਮਾ ਲਾਲਚ ਹੈ ਜੀ ਨੇਕੀ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਬੜੇ ਹਰੀਸ ਸਨ ਲਾਲਚੀ ਸਨ ਨੇਕੀਆਂ ਕਰਨੇ ਦੇ ਅੰਦਰ ਇਬਾਦਤ ਕਰਨੇ ਦੇ ਅੰਦਰ ਔਰ ਆਪਣੇ ਉਮਤੀਆਂ ਦੇ ਅੰਦਰ ਅਜ਼ਾਫਾ ਫਰਮਾਣੇ ਵਿੱਚ ਬੜੇ ਲਾਲਚੀ ਪਿਆਰੇ ਨਬੀ ਜੀ ਜੀ ਲਾਲਚ ਕਰ ਇੰਜ ਦਾ ਕਰ ਜਿੰਜ ਦਾ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਨੇ ਕੀਤਾ ਹੈ ਲਾਲਚ ਕਰ ਸਿੱਦੀਕ ਜੈਸਾ ਫਾਰੂਕ ਜੈਸਾ ਉਸਮਾਨ ਜੈਸਾ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਜੈਸਾ ਲਾਲਚ ਕਰ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁਰਰਹਿਮਾਨ ਇਬਨੇ ਔਫ ਜੈਸਾ ਲਾਲਚ ਕਰ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਅਬਸ਼ੀ ਬਿਲਾਲ ਜੈਸਾ ਅੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਤੇ ਇੱਕ ਵਾਕਿਆ ਨਾਜ਼ਲ ਹੋਇਆ ਹੈ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਸੂਰਤ ਨੂਨ ਵਲ ਕਲਮ ਦੇ ਅੰਦਰ ਬਾਤ ਲੰਬੀ ਨਾ ਹੋ ਜਾਏ ਇੱਧਰ ਵੇਖਣਾ ਹੁਣ ਬਾਗ ਵਾਲਿਆਂ ਦਾ ਵਾਕਿਆ ਬਿਆਨ ਫਰਮਾਇਆ ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਕਿ ਉਹਨਾਂ ਦਾ ਬਾਪ ਅੱਲਾ ਦੇ ਰਸਤੇ ਦੇ ਅੰਦਰ ਯਤੀਮਾਂ ਮਸਕੀਨਾਂ ਤੇ ਖਰਚ ਕਰਦਾ ਸੀ ਬੜਾ ਜ਼ਿਆਦਾ ਦਿੰਦਾ ਸੀ ਔਰ ਅੱਲਾ ਨੇ ਇਤਨਾ ਬਾਗ ਵਧਾਇਆ ਇਤਨਾ ਉਹਨਾਂ ਦੇ ਰਿਜ਼ਕ ਅੰਦਰ ਇਜ਼ਾਫਾ ਫਰਮਾਇਆ ਰਿਜ਼ਕ ਸੰਭਾਲਿਆ ਨਹੀਂ ਜਾਂਦਾ ਹੁਣ ਬਾਪ ਫੌਤ ਹੋ ਗਿਆ ਸਿਆਣੇ ਪੁੱਤਰ ਜੰਮ ਪੈ ਪਿਓ ਫੌਤ ਹੋ ਗਿਆ ਸਿਆਣੇ ਪੁੱਤਰ ਜੰਮ ਪੈ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸਾਡਾ ਪਿਓ ਕਮਲਾ ਸੀ ਪਾਗਲ ਹੋਇਆ ਸੀ ਬੇਵਾਕੂਫ ਜਿਹਾ ਪਿਓ ਸੀ ਸਾਡਾ ਇੱਧਰ ਕੋਈ ਯਤੀਮ ਆਉਂਦਾ ਮਸਕੀਨ ਆਉਂਦਾ ਮਸਜਿਦਾਂ ਬਣਦੀਆਂ ਮਦਰਸੇ ਇੰਝ ਦਿੱਤੀ ਜਾਂਦਾ ਲੁਟਾਈ ਜਾਂਦਾ ਜੇ ਨਾ ਦਿੰਦਾ ਤੇ ਅੱਜ ਕਿੱਡੇ ਕਿੱਡੇ ਬਾਗ ਇੰਨੇ ਬਾਗ ਸਾਡੇ ਪੰਜ ਦਸ ਹੋਰ ਹੋ ਜਾਂਦੇ ਹੁਣ ਇੰਝ ਕਰੀਏ ਫਸਲ ਪੱਕੀ ਹੋਈਏ ਤੇ ਰਾਤੋਂ ਰਾਤ ਮੂੰਹ ਹਨੇਰੇ ਸਵੇਰੇ ਸਵੇਰੇ ਹੌਲੀ ਹੌਲੀ ਜਨਾਬ ਪੈਰ ਜਨਾਬ ਚੁੱਕ ਕੇ ਹੌਲੀ ਹੌਲੀ ਪੈਰ ਰੱਖੀਏ ਤੇ ਕਿਸੇ ਨੂੰ ਖੜਕਾ ਨਾ ਆ ਜਾਏ ਕੋਈ ਜਾਗ ਨਾ ਪਵੇ
کوئی مسکین ساڈے تک نہ پہنچ سکے. قرآن دے الفاظ نے خلاصہ میں بیان کرنا, ترجمہ دور نے جے کراں زیادہ آیتا پڑھا تے ٹائم تے بہت زیادہ لگدا ہے. وہ کہنے لگے آؤ چلیے راتوں رات جناب فصل باغ توڑیے اپنا فروٹ منڈی دے اندر پیسے جیبا چ سویرے دن چڑھن تو پہ کار کنو کن کسی نو خبر نہ ہون دیئے ٹور پہ جناب گلاں کر دے جاندے نے. نیڑے پہنچے نا کہندے نے پتہ نہیں کسی نو لگیا اسی اپنے مقصد کامیاب ہو گئے ہاں, کسی نو نہیں پتہ چلیا, کوئی نہیں آئے گا, ہاں جی بس رزق ساڈے کول رہ جائے گا. ہر جے انج گلاں کر دے جاندے نے تے باغ دے کول گئے نا ویکھ دے نے سجے کھبے کیونکہ قدم تے اپنے کھیتاں دے مینے ہوندے نے. کیوں جی جدو اتھے گیا تے باغ بھی کوئی نہیں ککھ کوئی نہیں آسا پاسا سارے دا سارا وہ سواہ دے ڈھیر لگے پے نے. کہندے نے بھول گئے ہاں وچوں ہی بول پے بل نحن محرومون او پلے بھی کدی کھیتاں دے اپنے کھیتاں دے ہے جی راہ بھی کدی پلے کہندے نے اسی محروم کر دیتے گئے ہاں ساڈیاں نیتاں چ کھوٹ آ گیا ہاں جی مگر پھر بھی او کہندے نے اسی بھول گئے ہاں اسی اپنے رب دا ہاں جی بوا چھڑ دیتا ہے اسی اللہ تو بیگانے ہو گئے. ہن آخر تے کی کہندے نے گل مکائیے ربنا راغبون اسی معافیاں منگ لیا اللہ دے سامنے سجدے کر لیا اسی اپنے رب دی طرف ایویں اپنی لو نو لگا لینے آ اللہ دی طرف امید رکھنے آ. اگر اسی اللہ دی امید رکھ دے اللہ نال تعلق جوڑ دے اسی لوگ نیکیاں کر دے تے اللہ سڑا رزق ودا دیندا. کدی باغ نو اگ نہیں لگنی سی کبھی کدی باغ دے عذاب نہیں آنا سی. اللہ نے بھی وارنک دیندیاں ہویاں فرمایا کذالک العذاب ولعذاب الآخرة اکبر. ایتے آفت انجے آندی انجے آفت آندیاں نے جدو بندیاں دے دل اندر نیتاں چ کھوٹا جائے پھر آفتاں اسی طرح آیا کر دیاں نے. نالی اللہ فرمایا ایتے چھوٹی جی آفت سی ولعذاب الآخرة اکبر اور آخرت دی جڑی آفت ہے او تے کتے زیادہ وڈی ہویا کر دیئے. اللہ اکبر اللہ اللہ کاش انہاں نوں سمجھوں دی لو کالو یعلمون. اللہ کہندا کاش جان لیندے کاش اس گل دا انہاں نوں پتہ لگ جاندا ہن تے گل سمجھ آئیے. فاذا فرغت فانصب والی رب کا فرغب. ایک دن میرے تیرے پیارے محبوب اس اللہ دے حکم نو مننے دے بعد اتنا زیادہ اپنے آپ نو میرے نبی تھکان لگ گئے اتنیا زیادہ نمازاں تے اتنیا زیادہ تہجدہ. ایک دن امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا فرمادیاں نے میرے پیارے نبی جی دیواری میرے گھر سی. میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی رات ادھی راتو ڈھل گئی ہے میرے نبی اٹھے اللہ دے پیارے نبی نے وضو فرمایا. امی فرما دیا نے مینو جاگ آ گئی میں ویکھ رہی ہاں. حضرت وضو فرمایا میرے نبی نے تہجد شروع کی تھی ہے اللہ دے سامنے کھڑے ہو جاندے نے قیام فرمایا ایڈا لمبا قیام میں سو سو رجی اٹھ کر کے ویکھیا تے اللہ دے نبی قیام ہی فرمائی جا رہے نے. حضرت نے رکوع فرمایا ایڈا لمبا رکوع میں سو سو رجی پھر ستی تے پھر جاگی اللہ دے نبی رکوع ہی فرمائی جا رہے نے. یہ میرے نبی نے سجدہ کیتا ایڈا لمبا سجدہ میں بار بار ستی تے بار بار جاگی جدو میں اٹھ کر کے ویکھیا اللہ دے نبی سجدی دی اندر ہی سر نو لمیاں کیتے ہوئے آپ کہی جا رہے ہیں سبحان ربی الاعلا سبحان ربی الاعلا سبحان ربی الاعلا
اللہ دے پیارے نبی انج رو رہے نے حضور دے سینے چو انج آواز آ رہی ہے رونے دی جویں ہانڈی چولہے تے کھول رہی ہوندی ہے اللہ دے نبی نماز مکمل فرمائی حضرت عائشہ عرض کر دیا نے پیارے محبوب اللہ کریم نے تانوں ایڈیاں شان عطا فرمائیاں نے والضحا واللیل اذا سجا ما ودعك ربك وما قلا وللآخرة خير لك لك خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى سونیا کتنے مقام اللہ نے توانو عطا فرمائے نے جنت دا دروازہ بھی تو آڈے کنڈی کھڑکانے نال کھلے گا جنت دا بادشاہ بھی توانو بنا چھڑے آئے سونیا کیوں ساری ساری رات روندے رہ جاندے ہو اللہ دے نبی فرما دے سن ایشا افلا کون عبدا شکورا ایشا کیا میں اللہ دا شکر گزار بندہ نہ بنا جنہیں عرب دے درے یتیم نو جاننا دا بادشاہ بنا چھڑے آئے نبیاں دا امام بنا چھڑے آئے الغرض میرے نبی صلی اللہ علیہ وسلم ایک ویری تین جویا دوسری ویری امی فرمادیاں نے میرے نبی ادھی رات ویلے اٹھے اللہ دے نبی نے اپنے نالین مبارک پہنے میرے نبی صلی اللہ علیہ وسلم باہر نکل کے آپ باہر نو چل دے پہنے امی ایشا فرمادیاں نے میں میرے دل نو کچھ کچھ ہون لگ گیا اللہ دے نبی نو کی ہو گیا حضور کتھے جا رہے نے پیارے نبی صلی اللہ علیہ وسلم ایویں جناب نکلے امی فرمادیاں نے پیارے نبی جی اگے میں پیچھے حضور نہیں جانتے میرے پیچھے کون آ رہے ہیں اللہ دے پیارے نبی جنت البقیع دے اندر پہنچے تے میرے نبی نے آسمان وال ہاتھ بلند فرما لے میرے نبی امت واسطے دعا کر دے رہے حضرت رون دے رہے میرے نبی آنسو بہان دے رہے حضرت عائشہ فرما دیا نے میں بھی نال نال درخت دی چھاں تھلے کڑی ہوئی آمین آکھ دی رہی ہن اللہ دے نبی نے دعا والے ہاتھ ختم کیتے میں اگے پیارے نبی پیچھے نبیاں دا خاصا ہویا کردا ہے نبی نیویاں پا کے چلیا کردے نے حضرت نہیں جانتے میرے اگے کون جا رہے حضرت عائشہ فرما دیا میں جلدی پیر چلاکی کر کے جلدی نال اپنے بستر تھے جا کے لیٹ گئی اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم اتنی دیر تک دروازے دے اندر داخل ہوئے امی فرما دیا نے میں سانو روکنے دی کوشش کیتی مگر سا پھل گیا اللہ دے نبی سا چڑے نو ویکھ کے حضرت عائشہ نو فرما دے عائشہ کی گل ہے حضرت عائشہ خاموش نے اللہ دے پیارے نبی نے فرمایا جلدی بول ورنہ جبریل ہونے آیا میرا رب مینوں دس دے گا نبلی العلیم الخبیر میرا رب بڑا ہی خبراں رکھن والا ہے وہ جلدی دس دے گا ایشا بولیاں اللہ دے پیارے نبی میں سمجھیا پیارے نبی پتہ نہیں کتھے جا رہے نے واری میرے گھر اندر واری میری تے اللہ دے نبی پتہ نہیں کدھر جا رہے نے آپ نے فرمایا ایشا تینوں شیطان نے غلط وسوسہ پایا تیرے دل اندر نبی کدے خائن نہیں ہویا کر دے میری واری تیرے گھر اندر میں تے تیرا ہی سا میں تے اپنی گناہگار امت واسطے رب کے رون گیا سا گناہگار امت واسطے دعاواں کردا رہے اللہ دے نبی رو رہے نے ادھروں جبریل آ گئے آ کے کہنے لما تبکی کا یا محمد سونےوں کیوں رو رہے ہو جی تجھے رونے دی اللہ دے پیارے نبی نے فرمایا جبریل گلن والا چنگی طرح جاندا ہے جا مڑ جا چلا جا میرا اللہ چنگی طرح جاندا ہے حضرت جبریل دوبارہ مڑ آئے فرماندے نے سونیا اللہ نے فرمایا سانو رضی کا یا محمد سونیو رونا بند کر دیو اللہ فرماندے نے تہاڈا رونا ساڈے کولوں چریا نہیں جاندا تہاڈی امت دے بارے تہانوں خوش کر دیا
خوش کر دیاں گے۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم اتنی زیادہ عبادت کرن لگ گئے، رب دا حکم جو سنیا، اللہ فرما دینے فیضا فرغت فنصب ویلا ربی کا فرغب۔ ایدے بعد نبی سونے نے سونا ہی چھڑ دیتا، ساری رات کھڑے رہ جاندے، اتنے پیر سو جاندے، آسمان والے نو ترس آ گیا۔ اللہ نے فرمایا بس میرے سونے محبوب محمد من گیا، سونے یا ایوگ المزمل۔ اللہ نو اپنا حکم بدلنا پیا، اللہ مرضیاں والا ہے، حکم جیڑا کرے جیڑا بدلے، قانون بناوے تبدیل کرے، اللہ مرضیاں والا ہے۔ اللہ نے فرمایا یا ایوگ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا۔ سونیا نا میرا اے نہیں مطلب سی اپنے آپ نو ماری دینا ہے، سونیا نا تھکان دا مطلب تھک تے بندہ گھنٹے چی دو گھنٹیاں چی بھی جاندا ہے۔ میرے نبی نو شوق اتنا اللہ دی عبادت دا، میرے نبی دا خلوص اتنا زیادہ، اللہ نال تعلق جڑیا ہویا۔ میرے نبی عرض کر دینے اللہ میں تے ساری رات نہ تھکا، تیرے سامنے کھڑا ہویا، تیرے سامنے سجدے کردا، تیرے سامنے رکوع کردا، اللہ ساری رات نہ تھکا۔ اللہ فرماندے نے سونیا نہ تھکنا تے صرف اللہ دی شان ہے۔ نبی او انسان او بندہ تھک ہی جاندا ہے، پر ضروری ہے آرام کرنا۔ اللہ فرمایا سونیا قم اللیل الا قلیلا، سونے کھڑے ضرور ہویا کرو، رات نو قیام ضرور کریا کرو، مگر رات دا تھوڑا جا حصہ او انقص منہ قلیلا۔ سونے ہنجی رات ادھی رات یا ادھی رات نال وی تھوڑا قیام کر لیا کرو، ساری رات نہ کھڑے رہیا کرو۔ سونے ورتل القرآن ترتیلا، ٹھہر کے قرآن پڑھیا کرو سونیا۔ فائزا اتنا زبردست حکم ہے، اللہ دے نبی نے بھی اس حکم نو مان کے وکھا دیتا، عبادت اندر اللہ دا حق ادا کر کے وکھایا ہے۔ فائزا فرغت فانصب وإلی ربک فارغب۔ اور بھی سب کو اللہ تعالیٰ معاف فرما دے۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام على رسوله الكريم، ربنا حفظنا من مسائب الدنيا والآخرة، ربنا اصرف عنا عذاب جهنم وقنا عذاب النار، رب اغفر وارحم وأنت خير الراحمين، رب ارحمهما كما ربياني صغيرا، اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك، اللهم اشف مرضانا ومرض المسلمين، أذهب البأس رب الناس، واشف أنت الشافي لا شفاء إلا شفاؤك، شفاء الله يغادر سقما، يا إله العالمين، يا أرحم الراحمين، سڈ صغيرا كبيرا گنا معاف فرما، پریشان حال بندیاں دیاں پریشانیاں دور فرما، اللہ تمام بیماراں نوں شفا کاملہ عاجلہ عطا فرما، جتنے بھی دکھیارے بندے نے دکھ دور فرما دے، اللہ جڑے مقروض نے اللہ انہاں نوں قرضیاں تو رہائیاں عطا فرما، یا اللہ جنہاں دے گھراں دے اندر شیطان دا دور آئے اللہ اوتھے اپنیاں رحمتاں دے تسلط پیدا فرما دے، اللہ رحمتاں دے ڈیرے اللہ جما دے، اللہ دنیا آخرت دیاں بھلائیاں عطا فرما۔ اللہ جی اسے بڑے گناہ کاراں بڑے خطا کاراں، اللہ اپنے دروازے دے منگتیاں نو خیر دیاں خیراں پا، اللہ حرمین دیاں حفاظتاں فرما، اللہ جڑے لوگ حرمین شریفین وال بریاں نظراں نال ویکھدے نے، اللہ انہاں نو وی سمجھ اور ہدایت عطا فرما دے، اللہ اپنے گھر دیاں آپ حفاظتاں فرما، اللہ اپنی رحمت نال مسلماناں دی مدد فرما، جتھے کتھے مظلوم
مظلوم مسلمان ہی نے مارا کھا رہے نے اللہ اللہ سانو صحیح مانیا دے اندر مسلمان بنا دے جڑے صحیح مومن نے ہوتے بادشاہیاں کرن واسطے بلند ہون واسطے نے اللہ تیرا وعدہ ہے وانتم الاعلون ان کنتم مؤمنین اگر تم مومن ہو تو تم بلند کیے گئے ہو اللہ اے رسوا اور ذلیل ہو رہے نے مسلمان اللہ ساڈے ایمان نو مضبوط فرما دے پوری دنیا تے اسلام دا بول بالا فرما اللہ جی جدو تک زندہ رکھے بڑی ہی شان نال مارے تے ماری پختہ ایمان نال خاتمہ ایمان تے فرما مردے ویلے کلمہ نصیب فرما یا اللہ ماسٹر عبدالرشید مرحوم دے درجے بلند فرما اور بھی جو جو فوت ہوئے نے سب نو بخش دے اللہ سارے دیاں نیک تمنا تے دعاواں اللہ قبول فرما یا اللہ اس مرکز نو وی رہدی دنیا تک آباد فرما یا اللہ ایدے معاونین تعاون فرمانے والے تعمیر و ترقی دے اندر حصہ پان والے اللہ انہاں میرے ویران دے سو سو دے بدلے ہزاراں ہزاراں دے بدلے لکھاں عطا فرما اللہ تیرے خزانے چ کمی کوئی نہیں آنی تیرے بندے ہو کے پھر وعدہ نبھاندے نے اللہ تو تے اللہ ہے ومن اوفا بعہدہ من اللہ نالوں تے وعدہ وفا کرنے والا ہور کوئی زیادہ نہیں ہو سکدا اللہ تو سب تو زیادہ وفادار ہیں وعدہ وفا فرمانے والے ہیں اللہ خرچ کرنے والے نو اور زیادہ عطا فرما اللہ جڑے جتنا جتنا خرچ کر سکدے نے اپنی حیثیت دے مطابق اے کر دے نے کیتا اے اللہ سونے ہاں تو اپنی حیثیت تے طاقت دے مطابق اللہ اپنے بندیاں نو نواز ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما ربنا تقبل منا انك انت السمیع العلیم وتب علینا انك انت التواب الرحیم وصلی اللہ علی النبی